ایہہ مسعود، السلام علیکم جی، میرے سارے سنن والے، ویکھن والے، اللہ تہانوں سب نوں خوش رکھے۔ مسعود صاحب، تسیں تے تمثیل جاندے او وی جانوراں دے کولوں گلاں کروا دینیاں۔ ہاں جی، ہاں جی۔ تے اوہ جیہڑے سانوں کہانیاں نیں لوک شاعری جناور کہانیاں چوں، اوہ بکری تے اک باز دی کہانی اے وی اوہ بکری جیہڑی اے نا، اوہنے کتے ہاتھی تے چڑھ کے کھاندی سی پئی، ہاتھی تے چڑھ کے کھاندی سی پئی ککر دیاں پھلیاں۔ تے اتوں باز لنگھیا تے اوہنے آکھیا، "ماسی، بڑی موج لگی آ۔" اوہنے آکھیا، "شیر دے پتر نوں ددھ پیایا سی تے موج لگ گئی، اوہنے وڈا ہویا تے میرا پتر اے کہ میں ددھ پیتا اے۔ تے اوہنے مینوں جنگل دی آکھیا، ہر اک جانور نوں میری ماں جو آکھے کرے۔" اوہنے آکھیا وی تے اسیں وی چلو کسے دے بچے توں نا، میں تے بھلا کیتا اے۔ تے باز اڈیا تے اوہ اک چوہا سی کیر تے، اوہنے چوہے نوں پھڑ کے نا تے پراں چ لے کے تے کتے ٹبے تے چلا گیا۔ اوہ جدوں پراں دے وچوں نکلیا نا، اوہ جدوں سکایا چوہے دے بچے نوں، نکلیا تے اوہ نا باز اڈن لگا تے اوہدے پر کوئی نہ۔ اوہ ویکھیا تے اوہنے کھوہے کھوہے تے 2-3 مہینے رڑھدا رڑھدا گیا تے بکری کول آیا، "ماسی، ایہہ کی ظلم کیتا ای؟ وی میں تے بھلا کیتا تے توں ددھ پیا بچے نوں تے اوہنے تینوں اتھے جنگل دی رانی بنا تا تے میں کسے نوں کیتا تے اوہنے میرے پر وڈھ دتے۔" اوہنے کیہدا بچہ سی؟ اوہنے چوہے دا۔ اوہنے کرماں والیا، اگلی گل نئیں سنی۔ شیراں دے پتراں نوں ددھ پیائیے نا تے فیر اوہناں دیاں ماواں ملکہ بندیاں نیں، تے جے چوہیاں دیاں نوں پیائیے نا تے پر وڈھے جاندے نیں۔ ایہہ تمثیل میں شعراں چ، مسعود صاحب، آہنا تمثیل بیان کیتی۔ جی، جی۔ بکری باز دی جوڑ کہانی، گرواں گُر سمجھائے نیں۔ واہ، واہ۔ بکری باز دی جوڑ کہانی، گرواں گُر سمجھائے نیں۔ واہ، واہ، واہ۔ لوکاں ایس مثال توں انور کئی کئی فائدے چائے نیں۔ واہ، واہ۔ بکری شیر نوں ددھ پیا کے بن جنگل دی رانی گئی۔ باز پراں وچ چوہا لے کے اپنے پر کٹوائے نیں۔ لوکاں ایس مثال توں انور کئی کئی فائدے چائے نیں۔ تے شوکت، توں بڑا سوشل ورکر ایں۔ آ چوہے دے بچیاں توں بچ کے رہیں تے شیراں، اللہ تینوں خوش رکھے۔ خدا حافظ۔